فقد قال الله تبارك وتعالى في كلام وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا قال الله تبارك وتعالى في مقام آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال النبي صلى الله عليه وسلم: كنت نبيا وآدم بين الماء والطين. قال الله تبارك وتعالى في شان حبيبه ولبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا
مولانا محمد وبارك وسلم عليه يا رب سلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم لقه من حسن دے شہزادے سیدنا ندیسا کر سکدے جیدا چن آسمانی کھیلنا ہووے کئی بال ندیسا کر سکدے جیدی زلف دے پیچ تو پیچ ہوون کئی بال ندیسا کر سکدے وہ آزاد مقدر سادیا دے بھائیوان ندیسا کر ایک میں نہ ہم ہن کل پننے لجپال دی جاوت پن دے ہن کوئی ٹس گیا بھر بھر پندا کئی نال نگاہوت پن دے ہن کئی رومی جامی کرنی چھے ہاتھ ڈھیر بداوت پن دے ہن اونچا دا شوکت کیا پوچھ دے ہن وقت دے شاوت پن دے حضرات عزیز وقار برادران اسلام بزرگوں دوستوں اور نوجوان بھائی تواڈے سامنے حکم دے مطابق اج دی اس بابرکت محفل دے اندر اللہ رب العزت دی لا ریب اور بے عیب کتاب دے وچوں دو مقامات تو تھوڑا تھوڑا حصہ تلاوت کیتا دعا ہے اللہ تعالی سید الکونین دا صدقہ اسا تمام دوستاں نوں اس دے اُتے عمل کرن دی توفیق عطا فرما۔ حضرات محترم دوستاں نے اج دی اس بابرکت محفل دا اپنی اس گھر دی اندر بحیثیت برکت سمجھدیاں ہویاں امام الانبیاء علی سیدنا علیہ الصلوۃ والسلام دے جشن ولادت دی خوشی دی اندر اس نورانی اور روحانی محفل دا اہتمام کیتے اللہ تعالی انہاں دوستاں دی مال جان آل اولاد رزق علم و عمل وچ برطرف عطا فرمائے اور جتنے دوست احباب دامی درمی قدمے سکھنے چل کے حاضر ہوئے اللہ ایک ایک قدم تے کروڑ نیکیاں عطا فرماوے اور اللہ رب العزت
ذکر مصطفیٰ دے صدقے اس گھر نوں تا قیامت تک آباد اور شاد فرما۔ حضرات محترم، آیات بینات دا دو مقامات تو حصہ جرا تلاوت کیتے، اللہ رب العزت نے فرمائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ رب العزت دی ذات مبارکہ نے فرمائے البتہ تحقیق پکی گال ہے، یقینی گال کہ میں اللہ رب العزت نے مومنہ دے ہوتے منت کی۔ اج قسمت نال کٹھے تھے سے نبی دے ذکر دی محفل دی اندر دنیاوی چرچا ہوئے، دنیاوی تماشا ہوئے، بڑا شور و غل ہو دے، ذکر مصطفیٰ دی محفل دی اندر آپ نے سیر سٹ باندھے سے میری علاقہ دے قاضی کریم اللہ صاحب رحمت اللہ تعالیٰ نے نبر اللہ برکتہ علاقہ تاثیر کو کر آپ ہی جملہ اس محفل دی اندر استعمال کریں دے ہاں، آپ فرمائیں دے ہاں جری بھیر سر سٹیں دیئے آپ شبی بھیر سنا اللہ اکبر زندہ باد زندہ باد یا رسول اللہ یا رسول سبحان اللہ۔ حضرات محترم، تمہاری اس شجاع بات دے نال الحمدللہ اس ناچیز حقیر دا آج تا تعلق نہیں، سن 1970 جولائی 2024 54 سال تھی دے پہ میں تو پہلے جڑے شاہ صاحب دے چشم و چراغ نے چند منٹ حاضری پیش کی ہے جلدی دے اندر ہم اور میری عزیز عبدالحکیم صاحب سن 70 دی اندر اناچی حقیق دے کٹھے پڑھتے، یہ میرے حضور قبلہ والد گرامی حضور پیر غلام حیدر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نبر اللہ برکتہ، انہاں دی دعا اور میرے قبلہ حضور احمد بھائی صاحب رحمت اللہ تعالی علیہ جنہاں نے یہ 10 نظام ساتھ یہ سبق سکھایا تے پڑھایا، انہاں دی دعا نال اللہ نے یہ اسٹیج نصیب فرمائی، ورنہ میں جیسے ناچیز حقیر انسان ہی لائق نہیں، استادہ دی دعا، بزرگ بھی عالم دین انہاں دی دعا تے حضور قبلہ استاد انہاں دی علم دی برکت نال اللہ نے ایک مقام عطا فرمایا۔ لیسا بشے انسان کو آج ذکر مصطفیٰ سنسو ایمان تازہ، لیکن ایک بات یاد رکھی، جب جس مقام تے ذکر مصطفیٰ دی محفل ہوئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا تے محبوب دے ذکر خیر دی اندر زبان کو روزہ دے گا ہوئے بات اٹھانی نہیں، جستے لذت ہے تیری زبان تے ذکر مصطفیٰ دی اندر سبحان اللہ دا جملہ ہوئے نیکان لکھی دے رہا لکھی دے رہا بات نہیں سمجھی، توجہ مک گئی ہے، دوست آدھے راسے باندھے راسے سبحان اللہ۔ جو میں عرض بیا کریں گا ہم آیات بینات تلاوت کی
عزت نے فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. میرے رب کریم دی ذات مبارکہ نے فرمائے میں مومنہ دے اتے منت لئی. جے کو بات سمجھ آتی ونجے وہ علیدہ ونجے سبحان اللہ. کہیں کاری واسطے جملہ نہیں، عالم واسطے نہیں، محدث واسطے نہیں، میرے رب العالمین دی تعریف ہے. اس شایان شان دی اندر جنہاں مومن سبحان اللہ دا جملہ لے دے میرے رب دے حصے دی اندر رحیم رب دی عزت تو قربان تھیوا یہ جملے دے بدلے 90 نیکی لکھنے دے 90 گناہ دے لکیر تھے. سبحان اللہ. تیری مرضی ہے حج نیکہ لکھوانے یا گناہ برقرار رکھے، تیری مرضی ہے. جب سے لذت رہی ہے ذکر مصطفیٰ ہوئے، زبان سے سبحان اللہ کا جملہ ہوئے، نیکہ لکھی دے رحمن گناہ آج لکھی دے رحمن. عرض پیا کرندہ ہم اللہ رب العزت نے مومنہ دے ہوتے منت. اللہ دے میں مومنہ تے منت لئیے. یا اللہ کیا منت لئیے، کیا احسان دیتے ہیں. اذ بعث فیہم رسولا اپنا سونا محبوب عطا کیتے. کیسی خوش نصیبی ہے مومن واسطے جو اللہ دا لکھ لکھ احسان بنے دے سے جو دنیا دی اندر تک او خاتم النبیین لا نبی بعدی دے رہا، کوئی نبی اس سے بعد اپنا نہیں. ایسا محبوب عطا کیتے تھی جیسے صدقے اللہ نے کریم نے تیکو حضرت انسان ہوگا کرا. ورنہ تیکو ساکو کون جانا. اگر شان تے بقا ملے تو سن مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم دست اور بے مقامات اللہ نے فرمائے قرآن دے اندر. پڑھو کیا قرآن سبحان آئے بے جائے یہ چپ دے روزے مدرہ اٹھر کیا پڑھنے او بڑے سردارو اس علاقہ دی اندر رہن والے ہو سنو اللہ دا قرآن ایمان تارا کرو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم کائنات والی نبی در نبی امام الانبیاء علی سیدنا علیہ السلام دی ذات مبارکہ عطا فرمائیے کہ میرا رب کو احسان دا جملہ بھی استعمال فرما جوڑے. اللہ نے اعلان فرمائی فرمایا لقد من
الکونینی قربان دیوان لبید غلامو آج اس مقام دے ہوتے اپنے بہڑے دی اندر آج ذکر مصطفیٰ دی محفل سجا کے سید الکونین دا ذکر خیر سن کے دلیا ٹھرے دے بیٹھے ہو اپنا ایمان تازہ کریں دے بیٹھے ہو پر جس بہڑے دی اندر کائنات دا والی نبی دا نبی رحیم نبی قریب نبی خود تشریف فرماؤ او کے شان والا جمال روزی وہی کون جمالی جدنا حضرت علامہ شرف الدین بوشیری رحمت اللہ تعالی علیہ وہ سید الکونین دے پروانے دی عظمت تو قربان دیوا جمال کولے چاہے زندگی دی اندر بڑے بڑے شہنشاہاں دے تعریفاں نکلس اب بہت بڑے انعامات حاصل کی دلس شرف الدین بوشیری آدھے بنے جسم دے ہوتے فالج حملہ کر دے بھی جسم دا حصہ مفلوج تھی گئے دنیا دے ڈاکٹر لا علاج کر دیتے حکمان لا علاج کر دیتے شرف الدین بوشیری آدھے میں دل دی اندر خیال پیدا کی دے بھی وہ شرف الدین بوشیری پوری زندگی دی اندر بڑے بڑے شہنشاہاں دے تعریفہ دکھدا میں بہت بڑے انعامات حاصل کردہ میں ان فالج حملہ کی گئی جسم دا حصہ مفلوج تھی گئے دنیا دے ڈاکٹر لا علاج کی تھی بیٹن دنیا دے حکماں لا علاج کی تھی بیٹن ان سامنے موت کا منظر بھی نظر کیا دی ان ایمیں کر قلم چاہ کاغذ چاہ سید الکونین دی شان دی اندر نبی دا دیوانہ دے ایمیں کر آج آخری وقت دی اندر قلم کاغذ چاہ کے مدینے والے بھائی دی شان دی اندر ایک نعت تے لکھ اللہ اکبر یا رسول اللہ کیا رہے او بڑے سردارو قربان دیوان نبی دا پروانہ دی میں کلم چاہ کے کاغذ چاہ کے اللہ دے پاک محبوب علیہ السلام دی شان دی اندر عربی دے جنات لکھنا شروع کی دیئے جہدی ابتدا نبی دا پروانہ لکھی بیٹھی قصیدہ بغدہ دے اندر آپ بیٹے فرمیدن امین نبی دا پروانہ دی میں قصیدہ پردہ لکھتا بیٹے عربی دی شان دی اندر لکھ دیا آپ میں دل میں یاد قلم رکھیے کاغذ رکھے بھی آپ میں دل پستر دے آرام فرما وقت گزر دیا آج رات ڈھل لیے انو آخو تار حل گئیے کیا عجیب منظر دیکھنا آدھے میری اکھ دا لگنا اٹھو میلاد والے ماہی دا نگاہ کرم فرماونا کیا عجیب منظر پیا لیدا سید الکونین دی ذات مبارکہ میرے گھر دی اندر تشریف کھلنے اللہ دے پاک محبوب علیہ السلام دی ذات مبارکہ کھڑے فرمیدن وہ پتر بوشیری جی یا رسول اللہ انہیں ایمیں کرو جڑی نات میری شان دی اندر لکھی وے آج میرا دلہ دے میں کو پڑھ کے سنواؤ قربان دیوان نبی دے گلابو جیدے گھر دی اندر مدینے والا محبوب خود تشریف فرما وہ شرف الدین دی دید ہوئے انہیں میرے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ اقدس مبارک ہوئے انہوں یاد دید لگے آگو کیوں نہ
ٹھنڈا دیوے عاشق نے نہیں کلم چاہ کے ترجمانی کر چھوڑیے آدھے روح مصطفیٰ جلوے جلائے عرشا اتے چند تارے بڑے وہ روح مصطفیٰ جلوے جلائے عرشا اتے چند تارے بڑے رحمان جو سحر لکھے قرآن تے پارے بڑے وہ رحمان جو سحر لکھے قرآن تے پارے بڑے اللہ دی غزلے رب کائنات دی ذات مبارکہ نے سید الکونین دی شان دی اندر جڑا سیرت نات لکھیے اور سنو اللہ دا قرآن ایمان تازہ کرو فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا القرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم آقو سڑا محبوب عطا فرمائے یہ نشان دیر کئی مقام تے یاسین دا جملہ پہ فرمیدن کئی مقام تے الرحمن دا جملہ کئی مقام تے یا ایوہ المزمل کئی مقام تے یا ایوہ المدثر قربان دیوان سید القولین دی ذات مبارکہ دی عظمت شان دے اتو شرف الدین بوسیری اہدے اللہ دے نبی فرمیدن وہ پترو ہونتے ہوئے نات پڑھ کے سڑا آتے آنکھو جو نیر لڑ جلم رو کے عرض کرینا یا رسول اللہ میں کو اٹھن دی طاقت کوئی نہیں اج بولن دی ضرورت بھی کوئی نہیں فارج حملہ کیتے بھی جسم دا حصہ مبلوط تھی گئے یا رسول اللہ اگر اٹھن دی طاقت ہوئے ہاں پرے قدمہ تو بھی بوسا دے ماہا اج آئے نات بھی پڑھ کے سڑھاما سید القونین دی ذات مبارکہ فرمیدن وہ پترا خبرا نہیں مجھا نہ دو تے کو پتہ کوئی نہیں کہ تیرے گھر دی اندر اج تیرے بہرے دی اندر کون محبوب ہے او اللہ کا نبی تشریف فرما تیری شان دی اندر میرا اللہ لا مقام دی بھائی کی اعلان بیٹا فرمیدی فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین 18,000 جانا دی جانا یہ دے بیٹے شرف الدین کو خیلی دے ہر دی اندر آقا اپنے چہرے دا دیدار کھڑے کرنا آپ فرمے دیکھ رہے وہ پتر بوسیری یعنی نات میں نبی کی شان دے اندر لکھی آج میں کو پڑھ کے سنوا یار دا علامہ رہا یا رسول اللہ خالج حملہ کی جسم دا حصہ مفروض تھی گئے اٹھی نہیں سکتا کی میں سیرہ سناما آقا نے فرمایا یار مجھا نہ تھی خبرانا آج تیرے بہرے دی اندر 18,000 جانا دی جان تشریف فرما تیری شانی وما رسولنا کا اللہ رحمت للعالمین یاد دے انہیں سارے تکلیفہ ختم کر شرف الدین بوسیری آدھے دل بڑا مطمئن آقا فرمے دے کھڑا تیری ساری تکلیفیں ختم کر دنیا دا کوئی امیر نہ تسلی دے مانا ایتا او اللہ دا محبوب جرا کائنات واسطے آپ رحمت للعالمین پڑھ دیا دنیا کے اندر شرف الدین بوسیری آدھے اللہ دے پاک محبوب دی ذات مبارکہ نے میرے جسم دے ہوتے اپنا ید اللہ والا قرآنی ہاتھ مبارک یہ جی شان والا جوان ہوتی کہتے جسم دے ہوتے عام ہاتھ نہیں پھیتا جیری شان وچ میرا رب دے اعلان فرمے دے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم محبوب اعلان کر دو منادی کر دو تیرا دعانا تھے اے دعانا نہیں ید اللہ فوق ایدیہم محبوبہ اے دعانا ہاتھ نہیں کرتا رب کو رب
ایسا مقدس جمال شرف الدین بوفیری جن دے جسم دے اٹھے آپ دی ذات مبارکہ نیت اللہ والا نورانی ہاتھ مبارک ہے شرف الدین بوفیری آدھے آپ دا نورانی ہاتھ مبارک میں پھیرنا لیکن انہیں معلوم تھا کہ پوری زندگی دی اندر تے کو تکلیف تھائی قربان تھی ماں ورک سرکار فرمیدن ہون تے پترا وہ حالات پڑھ کے سنا یار آکھو رب دی شان دی اندر سہرا پڑھتا کھڑے تے سرائکی نے بھی محبوب دی شان دے اندر جملہ لکھ چھوڑے آنکھوں تے پڑھی جنائی او بلے سردارو قربان دیواو کوئی کہیں انداز وچ یار دا سہرا پڑے کوئی کہیں انداز دے اندر کوئی کہیں انداز دے اندر میں بھی دوارے سامنے ایک جملہ پیا عرض کرے ناک عاشق کلم چاہ کے جملہ لکھ جوڑے آتے ذکر تیرے یار دا مولا کرے دا ذکر تیرے ماشاءاللہ